جنہاں دیاں بیبیاں گھروں باہر جاندیاں ہون اور انہاں نوں پرواہ نہ ہوندی ہووے غیر مرداں دے سامنے جاون غیراں نال گپاں کرن تے گلاں کرن تے ملاقاتاں کرن انہاں نوں غیرت نہ آوے یا غیر انہاں دے گھر دے اندر آوے تے انہاں نوں غیرت نہ آوے سونے نبی نے فرمایا اے دیوس ہے لا يدخل الجنت دیوس بے غیرت کدے جنت وچ داخل نہیں ہوے گا یہ قرآن نے آکھیا ہے نبی دے فرمان نے آکھیا ہے اج ویکھ لے کافراں نال کنج تبادلہ کیتی بیٹھے نے کنج کیتی بیٹھا ہے غیرت دے کے بے غیرتی لے لئی پردہ دے کے بے پردگی لے لئی حیا دے کے بے حیائی لے لئی مسلمان دی بیٹی دے سر دے اتے اما زہرا والا حیا والی چادر سی جنہیں انہوں لکانا سی غیر دے سامنے آن تم بچانا سی اے دی زینت نو لکانا سی تاکہ اے حیا والی بی بی صلاح الدین ایوبی ورگے پیدا کر سکے محمد بن قاسم ورگے مجاہد پیدا کر سکے علم دین شہید ورگے غازی پیدا کر سکے نبی دی عزت دے محافظ پیدا کر سکے مگر انہاں کی کیتا انہاں کافراں نال تبادلہ کر لیا انہاں کیا انگریزوں تواڈیاں رناں دفتر دے اندر تواڈیاں رناں بساں دے اندر تواڈیاں رناں جہازاں دے اندر تواڈیاں سکولاں دے اندر او کشتیاں ہر تھاں رولدیاں پھردیاں نے اساڈیاں تے گھر دے اندر بہ رہندیاں نے اکھاں سیکن نوں کچھ ملدا ہی نہیں اسی بھی تواڈے مگر آ جانے ہاں حیا چھڈیا اساں رناں نوں لے آندا بازاراں دے اندر اساں لے آندا سڑکاں تے لے آندا سکولاں دے اندر چوکاں دے اندر ہر تھاں دے اوتے مسلمان دی عزت نو تبادلہ کر لیا کافر نال مولوی بھی کیتی بیٹھائی پیر بھی کیتی بیٹھائی پیر دے گھر دا پردہ بھی کوئی نہیں ملان دے گھر دا پردہ بھی کوئی نہیں آندے نے ترقی دا زمانہ ہے ترقی دا زمانہ ہے ہن پردے دا زمانہ کتھے رہ گیا بیبیاں مندی ہی نہیں میرے حال ملان دی تھی دا بیاہ بھی ہووے پیر دی تھی دا بیاہ بھی ہووے دنیا تماشا ویکھن والی ہووے انہاں دیاں دھیاں کالجاں یونیورسٹیاں دے اندر رکشے والے چک کے لے جاندے ہون ملان دی تھی دا تماشا بنیا ہووے انہاں نوں غیرت نہ آوے تے جدوں اس بے غیرت نوں غیرت آوے تے کوک دی بوتل تے آوے آکھے کوک نہیں پینی چاہیے غیرت دا تبادلہ کیتی بیٹھے حرام نو حلال لال بدلی بیٹھا ہے